سیدہ آمنہ کی فرماتیاں نے نکر کے جڑے ویلے مینوں انج لگا میرے پتر دی ولادت ہون والی ہے۔ سیدہ آمنہ فرماتیاں نے میں پریشان ہوں، اللہ دی بارگاہ دے وچ عرض کیتی یا اللہ دنیا دی کوئی بھی عورت ہے اس موقع دے اتے کوئی نہ کوئی اودے کول موجود ہی ہوندا وے، میں تے پھر تیرے محبوب دی ماں بنن والی ہاں، میرے کول کوئی نہیں۔ ملا معین الدین کاشفی فرماتے ہیں، شیخ عبدالحق محدث دہلوی فرماتے ہیں، آپ معارج مدارج النبوت دے اندر لکھ دینے سنیا جے نوجوانوں توجہ کریں آجے۔ آمینہ فرماتیاں نے میرے مکان دی دیوار پھٹی، 4 بیبیاں آ گئیاں، ایک وڈیری جمائی سامنے آ گئی، ایک میرے پیچھے بہ گئی، ایک سجے دے ایک کھبے بے۔ فرماتیاں نے میں پریشانی ہوگی، پوچھیا تسی کون جڑی وڈیری مائی سامنے بیٹھی ہے؟ وہ بول کے اندنی آمینہ پریشان نہ ہو، میں اللہ دے نبی آدم دی بی بی حوا دوجی نو پوچھیا تسی کون؟ انہیں آکھیا میں ابراہیم دی بی بی سائرہ ہوں۔ تیسری نو پوچھیا تسی کون؟ انہیں آکھیا میں عیسیٰ دی ماں مریم۔ چوتھی نو پوچھیا تسی کون؟ انہیں آکھیا میں فرعون دی بی بی آسیہ ہوں۔ آمینہ فرماتیاں نے تسی کدھر آئیاں وہ؟ انہیں ہاتھ جوڑ کے آکھیا اسی اپنے مقدرات ناز کرنیاں ماں، آجی اسی محمد دیاں دائیاں بن کے آئیاں۔ توکل علی العزیز الرحیم، فرمایا محبوب توکل کرو بھروسہ کرو اس اللہ تے جڑا عزیز بھی ہے جڑا رحیم بھی ہے۔ رب اپنے محبوب نو فرما رہا ہے، پھر سانو بھی کرنا چاہیے نا؟ نہیں بولو، حکم تے ہے نا، بولو سبحان اللہ۔ اللہ تے توکل کرو، محبوب توکل کرو اس اللہ تے جڑا عزیز بھی ہے جڑا رحیم بھی ہے۔ الذی یراک حین تقوم، فرمایا تواڈا رب تانوں ویکھتے تسی جتھے بھی قیام کرو جتھے بھی ٹھہرو، وتقلبک فی الساجدین، اے جڑے سجدہ کرن والے دے وچ تسی دور کردے تواڈا رب تانوں اوتھے بھی ویکھدا وے۔ رب دی اکھ نہیں لیکن او دی قدرت دی اکھ ہے۔ نہیں بولے اچھا بولو سبحان اللہ۔ جس بندے نو رب نے زبان دیتی ہے بولے گا سبحان اللہ۔ اللہ دی آنکھ نہیں لیکن وہ دی قدرت دی آنکھ ہے، قدرت دی آنکھ ہے، بیندہ پہ ہے۔ اللہ نے فرمایا محبوب انج لالو، محبوب جیڑی میری قدرت دی آنکھ ہے نا وہ تیرے مکھ دے اتے رہندی۔ عاشق بنو یار انجنی محبت نہ بولو سبحان اللہ۔ جیڑا رب دی نگاہ دے اندر ہوئے انہوں کو نقصان پہنچا سکتا۔ بولو بولو بھائی جنہ مرضی بندے ٹیلے لائن لو جی یہ ہو گیا وہ ہو گیا، نبی دے بارے کچھ بھی نہیں ہو سکتا، کچھ بھی نہیں ہو سکتا۔ انہوں نے شانہ بڑی ہیں، نہیں بولے ایتھے بیٹھے ہو تو بولو سبحان اللہ۔ آئیے قرآن پڑھیے تے جلدی دے نال سید آمنہ دے بیڑے وچ چلیے۔ نہیں بولے اچھا بولو سبحان اللہ۔ میں کو پونا گھنٹہ پہلے خطاب کر کے آیا، جمعہ بھی پڑھایا ہے، خطاب کر کے بیاں ہن پھر خطاب ہے تے کل پھر کلاس دے اندر سارا دن گزر جانا، رات پھر لاہور پتوں کی، اگلے دن پھر جیلم، پنجاب دے مختلف شہران دے اندر ساڑی تے ڈیوٹی روز اسی کتنا کتے پہنچ جانے ہیں۔ لیکن اے اللہ دا شکر ہے تے اے جڑی ہوندی ہے نا بندے دی صحت، اے رب دی بڑی بڑی نعمت جی یاد رکھیا جے۔ یہ ادھو میلے دیئے کہ جدو تواڈی زبان ذکر مصطفیٰ دے نال تر رہے گی، انشاءاللہ جدو تر رہے گی نا پھر صحت سیٹ رہے گی۔ ہاتھ چوکے محبت نہ بولو سبحان اللہ، انجنی ٹٹ کے بولو سبحان اللہ۔ آؤ نوجوانوں توجہ کریں آج جڑے ویلے نکل کے اللہ دے نبی موسیٰ دی باری آئی، پروردگار نے فرمایا وَأَلْقَيْتُ عَلَيْكَ مَحَبَّةً مِّنِّي، اللہ دے نبی موسیٰ دی باری آئی، پروردگار نے فرمایا موسیٰ تو میری آنکھ دے سامنے
موسیٰ تو میری آنکھ دے سامنے جدو کملی والے دیواری آئی نوجوانوں کافران نے میرے نبی نو پتھر مارے میرے نبی نو طرح طرح دیاں تکلیفاں دیتیاں اللہ نے یار نو تسلی دین واسطے آکھیا وَاصْبِرْ لِحُکْمِ رَبِّكَ فَإِنَّكَ بِأَعْيُنِنَا موسیٰ دیواری آئی اللہ نے فرمایا موسیٰ تو میری آنکھ دے سامنے میں جدو یار دیواری آئی آنکھیاں کملی والے تو تے میری آنکھیاں دے وچ وسنا تو تے میری آنکھیاں دے اندر وسنا وے سنیا جے نوجوانوں توجہ کرے آجے پروردگار نے فرمایا وَتَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ الَّذِي يَرَاكَ حِينَ تَقُومُ وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ پروردگار نے فرمایا کملی والے میری قدرت دی اکھ ہر ویلے تیرے مکھ دی رہندی ہے نوجوانوں کیڑی جگہ میں جتھے اللہ دی اکھ کوئی نہیں رب ویکھدا وے آؤ توجہ کرے آجے اللہ دسنا چاہندا وے کملی والیاں جتھے جتھے تیرا مکھ ہے اوتھے اوتھے میری اکھ ہے جتھے جتھے میری اکھ ہے اوتھے اوتھے تیرا مکھ ہے میں دنیا نو دسنا چاہنا وا نہ رب محمد تو وکھے نہ محمد رب تا ڈٹ کے نعرے دا جواب دے سرکار کی آمد مرحبا رجپال کی آمد نعرہ تکبیر ہے توجہ جڑا دلی طور تے تھے بیٹھا بولے سبحان اللہ جڑا بیٹھا ایتھے ہے لیکن کنیکشن کتے اور لا کے بیٹھا منوں کہنا رو خود نو بولتے ادھر کر لے آکھا سبحان اللہ اے جدو بندے سنجے کھبے ویکھ دینے کے دوجے نو نبی دا ذکر ہوئے تے پھر ادھر آواز ہوندی ہے ادھر ادھر کی وینا میرے تو بھی کچھ ہونا ہے نہیں بولے یار اچھا بولو سبحان اللہ یہ تسی میرے نال بولو تو گھر جاؤ تے گھر والی بھی پوچھے تے ماں بھی پوچھے پتر مولوی تقریر کیتی یا تو کیتی ہے لطف ہونا چاہیے نا ہاتھ چکے محبت نہ بولو سبحان اللہ دیکھو میں عقیدہ بیان کرنے لگا اپنا اللہ نے فرمایا کہ محبوبہ میری قدرت دی اکھ ہر ویلے تیرے مکھ تے رہندی اگلا سنو وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ اے جڑے سجدہ کرنے والے نے انہاں دے وچ تے تسی دور کرتے تہاڈا رب تانوں اودوں بھی ویکھدا ہے اچھا مفسرین نے مختلف مقامات تے مختلف ایدی تفسیر کیتی ہے لیکن ایک یہ وے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں سرکار مدینے دیاں گلیاں دے وچ میرے نبی رات نو سحری دے ویلے سرکار نے نکلنا حضور فرماندے نے میں ویکھاں کیتے میرے صحابہ سوتے تے نہیں رہ گئے نہیں بولے یار اچھا کر کے بولو سبحان اللہ میں تقریر کر کے تر جاواں تے پھر مینوں یاد رہی کہ اس مسجد دے اندر واقعی میں غالباً کوئی 2 4 5 سال پہلے تے تقریر کر کے گیا تے مینوں یاد نہیں سی میں مسجد وچ بڑے محمد اللہ دے کار نو ویکھیا وی اے او وی تہاڈی محبت سی ہن وی تہاڈی محبت ہے تے اللہ سلامت رکھے میری ملت دے نوجوانوں آئیے میرے نبی نے مدینے دیاں گلیاں دے وچ سرکار نے جدوں چکر لگانا نا ویکھنا کہ تے میرے صحابہ سوتے تے نہیں رہ گئے پر مزہ ویکھیا جی جنہ دی تار محمد نہ لگی ہوئے نا اے میریاں نکراں دے وچوں تسی نہیں بول دے یار اچھا کر کے بولو سبحان اللہ بندہ جڑا فرنٹ والا ہوندا چوکھا بول دے انہوں ویسے جاگنا چاہیے نہیں تے ڈرائیور تانوں پتہ کی پھر بنا دے سارے ڈرائیور ہی بیٹھے ہو اللہ سلامت رکھے میں اس بولی دے وچ بولنا چاہنا ہاتھ چکو دونوں بولو سبحان اللہ میں ویکھاں کہ تے میرے صحابہ سوتے تے نہیں رہ گئے ہن مزہ ویکھیا جی یار صحابہ کیویں سو سکدے نے حضرت پیر باہو دا قلم اٹھیا ہے توجہ ہاں جیڑے مرشد والے بیٹھے نے او بولن گے انشاءاللہ ہاتھ چکے بولو سبحان اللہ پیر باہو فرماندے نے رات راتی
ہو یارف دی گلی عارف جان کی جانے نفسانی ہو کر عبادتی اوے پچھاتا سین تیری ضائع گئی جوانی ہوں میں قربانی تینا تھیا حضرت باغوں جنہ ملیا پیر جیلانی ہوں حضور مدینے دیاں گلیاں دے اندر کنہ گلیاں دے وچ جنہ مدینے دیاں گلیاں دا نظارہ لیا بولے سبحان اللہ جنہیں نہیں لیا میں دعا کرنا اسی مہینے حضور بلا لیں سرکار نے مدینے دیاں گلیاں دے وچ جو جانا ویکھنا میرے کتے صحابہ سوتے تے نہیں رہ گئے ہن مزہ ویکھے جے صحابہ سو سکدے نے صحابہ قرآن پڑھتے پے نے کی پڑھتے پے نے اے الماری دے اندر قرآن پاک وہ تالا لگا قرآن پاک نے دیکھنا ہائے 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 یہ رمضان چ کھلے گا تالا ہاں روز کھول دل اچھا چلو اچھا میں ماشاءاللہ میں خوش ہویا ساڑھے یہ سرمایہ اس ادارہ دے اندر الحمدللہ میں نے دسیا گیا کہ زیر تعلیم طلباء غالباً طالبات بھی ہیں اللہ سلامت رکھے آپ دی محنت نو اور آپ دے اس مشن نو میرے نبی دے صحابہ قرآن پڑھتے پہ نہیں قرآن پڑھن دی آواز پتہ کہ میں آ رہی ہے جی میں شہد دیاں مکھیاں کٹھیاں ہو جان انہاں دے پران دی آواز انہاں دے بن بنامن دی آواز انہاں دے اڈن دی آواز میرے نبی ابو بکر نو ویکھن عمر نو ویکھن بلال نو ویکھن وقت سو وقت قرآن پہ پڑھ دینے توجہ فرمانا ہاتھ چک کے محبت نہ بولو سبحان اللہ بندے گلاں کر دینے لو جی ماں اللہ نکلے کفر کفر نباشا اے نبی دے ماں باپ مسلمان نہیں تو مسلمان ہے وہ تیرے کو کیڑی ڈگری ہے کیڑی شاید تیرے کو کہ تو پروف دے سانو تو مسلمان ہے وہ آندہ جی قرآن دی آیت نہیں لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اللہ کہندا کہ محبوب میں تینوں مومنہ دے وچ بھیجیا تے سی مومنہ جنہ دے وچ رسول آ جان ہے او مومن تے میں تے جواب دینا چاہنا تیرا عقیدہ ہے کہ جنہ دے وچ رسول آ جان او مومن نے تو او ماں مومنہ نہیں ہے جے دے وچ سب تو پہلے محمد آ جان ہے کیا وہ ماں مومنہ نہیں ہو سکتی سنو میری ملت نوجوانوں اللہ فرماندا وتقلبک فی الساجدین محبوب میں تے تینوں بھیجے ہی انہاں دے وچ اے جڑے مینوں سجدہ کر دے رہے نے جڑے مینوں سجدہ کر دے رہے انج نہیں یار ہاتھ چک کے بولو سبحان اللہ آئیے نوجوانوں توجہ کریں جو حضرت ابن عباس کی فرماتے ہیں آپ فرماتے ہیں اللہ نے فرمایا وتقلبک فی الساجدین آپ فرماتے ہیں اس تو مرادیں نہیں اس تو مرادیں اللہ فرماندا کملی والے جدو تو آڈا نور جن سب تو پہلے اللہ نو سجدہ کیتا میں او بابا آدم اللہ نے فرمایا کملی والے جدو تو آڈا نور آدم دی پیشانی دے میں آیا تو آڈا رب تو آنو اوتھے بھی بے خدا رہے آوے جدو نور چلدا چلدا اللہ دے نبی ابراہیم دے کولے آیا تو آڈا رب تو آنو اوتھے بھی بے خدا رہے آوے جدو نور چلدا چلدا عبد المطلب دے کولے آیا تو آڈا رب تو آنو اوتھے بھی بے خدا رہے آوے جدو نور چل کے عبداللہ دی پشت دے اندر آیا تو آڈا رب تو آنو اوتھے بھی بے خدا رہے آوے اللہ نے فرمایا سونے جدو تسی آمینہ دی گودی دے میں آ گئے تو آڈا رب تو آنو ایتھے بھی پیا آدم تو لے کے آمنہ تک فرمایا جتھے جتھے کملی والے تیرا نور رہا تیرا رب تو اتھے دیکھدا رہا سننا بھی بات طویل ہو جائے گی میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم حضور دی والدہ ماجدہ سیدہ آمنہ مدینے دے اندر جوان ہوئیاں میرے ذمہ جڑی گفتگو لگائی میں وہ چلے گا گفتگو کرانگا آپ مدینے دے اندر جوان ہوئیاں ادھر حضرت عبداللہ مکے دے اندر اولاد جوان ہو جائے تو ماپے نو فکر لگ جاندی ہے توجہ تھاکت ہی نہیں گئے میں سچی کہہ رہے ہیں لنگر ہے جی
خوش ہو کے بولو سبحان اللہ۔ اللہ سلامت رکھے۔ جوان ہو گئے نا جدو حضور دے دادا جان حضرت عبد المطلب کی فرما دینے آپ دی توجہ دو طلبگارہ میں بجل دی دنال حضرت آمنہ دے بیڑ بچ جانا ہے اچھا کر کے بولو سبحان اللہ۔ آپ دے دادا جان حضرت عبد المطلب فرما دینے میں رات یا نکر کے ستا ہوں فرما دینے میں نکر کے خواب میں کھایا میں خواب دے اندر کی ویکھے کہ اچھے لمبے قد والا سونا جیا بابا آ گیا اس نے آن کی آنکھیں عبد المطلب جیڑے ویلے سویرے اٹھنائی مکے دے چودریاں نو نال لے کے مدینے دے اندر حضرت وہب بن عبد منافی او دی بیٹی جوان اپنے پتر عبداللہ نو نال لے کے جانا ہی جا کے او دے نال شادی کرنی ہے۔ آپ فرما دین جڑے ویلے او بابا جان لگا میں پوچھیا تسی کون ہو؟ آکھیا میں اللہ دا نبی حضرت ابراہیم جڑے ویلے آپ صبح اٹھے نے نوجوانوں مکے دیاں چودریاں نو آپ نے نال لے آوے نال لے کے جڑے ویلے آپ ترے نے نوجوانوں مدینے دے اندر پہنچے نے آپ دے نانا جان نے میرے نبی دے نانا جان نے بڑا شاندار استقبال کیتا ہاتھ جوڑ کے آندے نے لجپالا کدھر آئے ہو؟ آپ فرما دینے آتے نے وہب بن عبد مناف میں سنیا میں تیری بیٹی آمینہ جوان ہے اے میرا پتر عبداللہ وے 10 پتروں دے بچوں بڑا سونا وے میں اپنے پتر دا نکاح کرن تیری بیٹی دے نال آیا ماں نوجوانوں توجہ کرے آجے جڑے ویلے گلاں ہوندیاں نے حضرت وہب بن عبد مناف فرما دینے لجپالا آمینہ کل بھی تمہاری سی آمینہ آج بھی تمہاری ہے۔ حضرت عبد المطلب فرما دینے لوگ تیاں دی شادی کر دینے لوگ بیٹیاں دا نکاح کر دینے آنڈیاں گوادیاں دے کونوں پوچھ دینے تو تے کسے دے کونوں پوچھیا بھی کوئی نہیں اپنی بیٹی دا رشتہ دی جانا میں وہب بن عبد مناف بول کے آندے لجپالا آمینہ کل بھی تمہاری سی آمینہ آج بھی تمہاری ہے پوچھیا کی بنیا میں آکھیا جیڑا بابا تمہانوں مل کے گیا وے آج 8 دیاڑے ہو گئے نے او بابا منوں بھی مل کے گیا۔ تھکے بیٹھے ہو بڑا لمبا موضوع ہے جلدی نال بولو انہوں مکائیے ہاتھ چکم اب نہ بولو سبحان اللہ۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم حضور دے والدین دا جدو رشتہ ہو گیا نکاح ہو گیا توجہ فرمانا آپ دے والدی گرامی شادی تو بعد 3 مہینے نہیں گزرے ملک شام وال سفر کیتا دوران سفر طبیعت خراب ہوئی آپ دا وصال ہویا مدینے دے اندر آپ دی قبر مدانت دی گئی۔ میری ملت نوجوان حضرت سیدہ آمینہ دن بھی اڈیکاں تے رات بھی اڈیکاں ہے توجہ دن بھی اڈیکاں تے رات بھی اڈیکاں کدھروں میرا عبداللہ آ جائے۔ ایک دیارے حضرت عبد المطلب آئے تھے آن کے نا بیٹی دے سدو تے پیار دیتا فرمایا جدیاں تو اڈیکاں کیتی بیٹھی ہیں نا انہیں نہیں ہونا اس نے نہیں ہونا۔ میاں صاحب دی بولی دے وچ میں عرض کرنا چاہنا ہے توجہ تو بولو سبحان اللہ۔ میاں صاحب فرما دینے دنیا ڈاڈی اوہ اسیاں ماڑیں تے ڈر دے یوف نہیں کر دیں تر جاواں محبوب جنہ دیں اور نہ جیوں دینا مر دیں
سیدہ آمینہ دن بھی اڈیکاں رات بھی اڈیکاں اکھیاں دے وچھویاں سونے دن بھی روندیاں نے تے راتی بھی روندیاں نے حضرت عبدالمطلب تے کولو رونا ویکھیا نہ گیا آپ روندے روندے کعبے دے اندر آ گئے کعبے دے پردیاں نو پکڑیا پکڑ کے کی آندے نے کعبے والے میرے کو آمینہ روندی نہیں ویکھی جاندی میں تے وڈیرا ہو گیا وا میں صبر کر لواں گا پر آمینہ دا رونا میرے کو ویکھیا نہیں جا رہا او تے جوان کیویں صبر کرے گی کعبے والے میں تیرے کول کچھ نہیں منگدا میں اکو شے منگنا وا آمینہ نو پتر دے دے او پتر دے دے جدی وجہ دے نال میرے دل نو سکون مل جائے آمینہ دی اکھیاں ٹھنڈیاں ہو جان سنے آجے نوجوانو توجہ کرے آجے کعبے دے وچوں آواز آئی عبدالمطلب نہ رو تو تے دو دلاں دا سکون پیا چاہنا وے اسی آمینہ دی گودی دے اندر او پتر بھیجنا وے جڑا دو جگ دا سکون بن کے آئے گا نوجوانو توجہ کرے آجے سیدہ آمینہ کی فرماندیاں نے روندیاں انج کر کے میری آنکھ لگی ہے فرماندیاں نے میں خواب ویکھیا وے خواب دے اندر سونا جیا بابا آیا انہیں آکھیا نہیں آمینہ نہ رویا کر میں تینوں مبارک دینے آیا وا پوچھیا کیویں دی مبارک جدے سر دا سائی تر جاوے انہوں قادیاں مبارکہ پہ دیندے ہو آکھیا نہیں آمینہ تو محمد دی ماں بنن والی ہے تو محمد دی ماں بنن والی ہے سنیا جنو جوانو توجہ کرے آجے آج جدو بندیاں نو انج کر کے پتہ لگدا رب مینوں اولاد دے گا کئی بندیاں دے ڈاکٹر دس دے نے اللہ مینوں پتر دے گا او پتر دے آن تو پہلے خوشیاں منا دے نے او میں اس بندے نو ہی آنا وا تیرا پتر آوے تو خوشیاں منانا وے آمینہ دا پتر آوے تیرے بوتھے نو سوجنی ہو جاندی ہے نا دو رنگ نہ ہو جا ایک رنگ ہو جا کل قیامت دے دیاڑے اسے نبی دی شفاعت دے صدقے تو بخشیا جانا وے سنیا جے نوجوانو توجہ کرے آجے فرماندیاں نے جڑے ویلے مینوں بشارت ملی مینوں خوشخبری ملی آمینہ فرماندیاں نے دن چڑھیا فرماندیاں نے انج کر کے جڑے ویلے چار پئی تو میں قدم تھلے رکھیا وے آمینہ فرماندیاں نے میں ننگی پیری ترنیاں میرے پیراں دے تھلے جیڑا بھی کنکر جیڑا بھی روڑا ہوندا وے فرماندیاں نے پگھل کے موم ہو جاندا وے فرماندیاں میں حیران اج پتھر بھی پہ پگھل دینے آمینہ فرماندیاں نے بے پتھروں اج توانو کی بنیا وے اج تسی کیوں پہ پگھل دے انہاں بٹیاں تے روڑیاں تے پتھراں دے وچوں آواز آئی آکھیاں نہیں آمینہ اجے تے اسی پہ پگھلنے محمد نو آلین دے بڑیاں پگھل جانا ایک بار محمد نو آلین دے بڑیاں پگھل جانا تے جدن سرکار دی ولادت دا دیہاڑا ہوندا تے پھر تسی ویندے نہیں بڑے بندے پگھل جاندے نے سمجھدار تے تسی سارے بیٹھے پھر بولو سبحان اللہ فخر کرو اپنے نبی دے اتے تسی حضور دا میلاد سجا کے بیٹھے ہو کسی دنیا دار دی محفل سجا کے نہیں بیٹھے آمینہ دلال دی سجا کے بیٹھے ہو آپ فرماندیاں نے پھر اتھے میں ان کے گل کرنا چاہنا پتھر بھی پگھل دے پے نے علامہ جلال الدین سیوطی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے اپنی کتاب انیس الجلیس دے اندر ایک کتاب میں نا دیکھی پہلے میں نام ادھا سنیا لیکن اس میں بڑا تلاش کیتا 2-3 سال منوں نہیں لبی ہے کاری سب بند ہوگی پھر میں کہہ کہ الحمدللہ پھر وہ چھاپی مکتبے والے لاہور دے اندر وہ میں لے آندی اس دے اندر یہ واقعہ موجود ہے نبی پاک دے بے شمار دشمن سن پر جیڑا کم ابو جہل تے ابو لہب نے کیتا نا یاد رکھیا جے میری ملت نوجوانوں انہیں نا نبی پاک روز سرکار تہجد دے ویلے جدوں آپ مسجد اندر جاندے سن نا تے اس نے ایک کھڈا کھو دیا ماذ اللہ سرکار آؤں گے بچ ڈگن کے میں پتھر ماراں گا تے کم تمام ہو جائے گا سرکار نہیں ڈگے اے آپ ہی ڈگا اس تو سکھنا چاہیے دا جے کسی واسے کھڈا کھو دو
تو پہلے پھر اپنا چانس ہے پکی بات ہے کسی دا نقصان کرو گے تو سب تو پہلے اپنا نقصان ہوئے گا وہ آپ ڈگا بیچ جن نے بھی انہیں رولا پایا سجیوں کھبیوں آگے وہ دے جن نے بھی منن والے انہاں کیا کڑنا تے ہے انہاں رسا بیچ سٹیا جی میں رسا بیچ سٹیا تے تھلے جا رہے ہیں انہاں پھر رسا لمبا گیتا پھر تھلے انہاں کہا میں کہتے زمین دوز نہ ہو جمع رسا نہ ہون سٹیا جے انہاں کہا کڑنا تے ہے پھر کی میں کڑیے ہے وہ بھی پتھر سی پر اس دیارے وہ بھی پگل گیا کہندہ جی منو کڑنا پھر آمنہ تے لال نو بلا لے ہو یہ درمیان چی گل آگئی آمنہ تے لال نو بلا لے ہو حضور نو بلایا نبی پاک آگے میرے نبی نے جو دلہ والا ہاتھ تھینج کر کے نا سرکار نے بیچ رکھے کھڑ کے باہر رکھ دیتے ہیں علامہ جلال الدین سیوطی فرماندے نے اوے نبی دی امتیا تینوں اپنے مقدنہ تے ناز کرنا چاہیے میرا نبی تے کافر نو خو دے وچ نہیں رہن دیندا تے اپنے امتی نو جہنم دے وچ کیویں رہن دے گا ہاں او کیویں دوزخ دے وچ جا سکدا ہے حضرت سخی سلطان باہو نے بڑا آندے بابے کچھ نہیں کردے بابے نے قلم نال رکھیا قرآن دا بھی ترجمہ کیتا حدیث دا بھی ترجمہ کیتا نبی دے عشق دا بھی ترجمہ کیتا ہے توجہ تے بولو سبحان اللہ پیرے باؤں فرماتے نے بینگ بسم اللہ او عیسیٰ اللہ دا اے بھی کہنا باوام رام اونال شفاتی سری بر عالم چھوٹ سی عالم صاف رام او حداب عدی درود نبی تین چندائیں دی پسام رام او میں قربانی تینا تھیا حضرت باہو جنہ ملیا نبی سہارا تھک گئے ہو قاری صاحب دے گئے نے اپنی ڈیوٹی پوری کر انہوں نے آکھیا میں نعرے مارنے کو تسی یار بچ بندہ اٹھ کے نعرہ مار دے کرو زندہ باد چل کچھ نہ کچھ کیتا تے ہے ہاتھ چکے محبت نہ بولو سبحان اللہ سیدہ آمنہ المقصر بھی سیدہ آمنہ کی فرماندیاں نے آپ فرماندیاں نے میں مبارکاں دیتیاں جا رہی ہیں فرماندیاں نے میں نا جیڑی گلی دے بچو گزرنی ہیں آمنہ تینوں مبارک ہوئے ادھر ویکھیا جی آمنہ تینوں مبارک ہوئے فرماندیاں نے علامہ قاضی علامہ مولا معین الدین کاشفی رحمت اللہ تعالی علیہ آپ ماری جو نبوت اندر لکھ دینے کہ آمنہ جڑی گلی دے وچوں جاندی ہیں نا اگر کوئی جانور بھی سامنے آندہ پچھے ہٹ جاندہ ہے بندے دی گل نہیں میں کرن دیا جانور دی گل کرن دیا جانور آمنہ دے رستے دے بچے آئے تو پچھے ہٹ جاندہ جیڑا جانور نہیں ہٹ دا دوجے نو آندہ ہے پچھے ہٹ جا تینوں نہیں پتا محمد دی ماں لگی رہی آ رہی ہے یہ جانور میرے نبی دا دب پہ کر دیں اور اس مخلوق دے اندر کلمہ پڑھ کے نبی دیاں بیدبیاں ہو رہی ہیں اور میں سچی کہہ رہا ہوں سوشل میڈیا دا دور ہے ایک ہلکا جیا بھی جملہ ہلکا جیا لفظ بھی نبی دی گستاخی دے وچ نہیں ہونا چاہیے اور میری بات یہ کہ جتنے بھی لوگ اولیاء اللہ دے خلاف نے نبیاں دے معجزات دیتے اعتراضات یاد رکھے جی جھوٹ ہے یہ بھی جھوٹ ہے یہ بھی جھوٹ ہے یہ بھی من گھڑت کہانی ہے یہ بھی یہ وہ بس یہ پتہ کنہ دا کیتا ملحدین دا وہ جڑے رب نو بھی نہیں مان دے وہ آندے نے ایویں بن گئی ہر شے وجود دے وچ آ گئی نا میری ملت دے نوجوانوں یاد رکھیا جی ایک قیامت بھی ہونی تے حساب بھی دیتا جانا ہے توجہ ہے آپ فرماتی ہیں نے پھر ایک دن انج دایا
مینو رات ہوئی نہ تے انج لگا جب میرے پتر دی ولادت ہونے والی ہے. توجہ دروازہ کھولو میرے بچے ہو, دروازہ نہ بند کرو. انج لگا کہ جب میرے پتر دی ولادت ہونے والی. آپ فرماتی ہیں ادھی رات دا ویلا وے پچھلا ٹائم ہویا, کار کوئی نہیں, اکھاں دے وچ آنسو, رو کے فرماتیاں نے میرے اللہ دنیا دی کوئی بھی عورت ہے نا اس وقت دے کول کوئی نہ کوئی تے ہوندا ہے, میں تے پھر تیرے محبوب دی ماں بنن والی, میرے کول کوئی نہیں ہے. توجہ مینوں پتا تسی تھکے بیٹھے ہو, 12 تو تے سوئی ٹپ گئی تے تواڈے بھی 12 وج گئے نے. ہاں میں زیادتی نہیں کراں گا, میں تھکے بندیاں چ گل کرن والا نہیں, لیکن میں اپنی بات نوں مکانا چاہنا وا. تسی میرے نال چلو نا, ہاتھ چک کے محبت نہ بولو سبحان اللہ. آئیے نوجوانوں توجہ کریں, سیدہ آمینہ کی فرماتیاں نے نکر کے جڑے ویلے مینوں انج لگا میرے پتر دی ولادت ہون والی ہے. سیدہ آمینہ فرماتیاں نے میں پریشان ہوں, اللہ دی بارگاہ دے وچ عرض کیتی یا اللہ دنیا دی کوئی بھی عورت ہے اس موقع دے اتے کوئی نہ کوئی او دے کول موجود ہی ہوندا وے, میں تے پھر تیرے محبوب دی ماں بنن والی ہاں, میرے کول کوئی نہیں. ملا معین الدین کاشفی فرماتے ہیں, شیخ عبدالحق محدث دہلوی فرماتے ہیں, آپ معارج مدارج النبوت دے اندر لکھ دینے. سنیا جے نوجوانوں توجہ کریں جے, آمینہ فرماتیاں نے میرے مکان دی دیوار پھٹی, 4 بیبیاں آ گئیاں, ایک وڈیری جمائی سامنے آ گئی, ایک میرے پیچھے بہ گئی, ایک سجے تے ایک کھبے وے. فرماتیاں نے میں پریشان ہو گئی, پوچھیا تسی کون جڑی وڈیری مائی سامنے بیٹھی ہے, او بول کے آندی آمینہ پریشان نہ ہو, میں اللہ دے نبی آدم دی بی بی حوا وا. دوجی نو پوچھیا تسی کون, انہیں آکھیا میں ابراہیم دی بی بی سائرہ وا. تیسری نو پوچھیا تسی کون, انہیں آکھیا میں عیسیٰ دی ماں مریم. چوتھی نو پوچھیا تسی کون, انہیں آکھیا میں فرعون دی بی بی آسیہ وا. آمینہ فرماتیاں نے تسی کدھر آئیاں وہ, انہیں ہاتھ جوڑ کے آکھیا اسی اپنے مقدرات ناز کرنیاں وا, اجی اسی محمد دیاں دائیاں بن کے آئیاں. علی دا نعرہ تے علی دے نعرے دا جواب اے علی دا ملانگی دے سکتا ہے. میرے کو کدی منڈی آؤ اتھے, کئی توڑے دوست جاندے نے جدو سیزن ہوندہ نا, میں ماڑے ماڑے سکڑو بندے ویکھے نے, اور بوری نہ چکے جے وہ بھی بول دینے حیدری, وہ بھی چک لیندے نے. سنو علی دا ذکر کرنا بھی عبادت ہے, پر میرا موضوع نہیں, میں موضوع تو ہٹ جاواں گا. مینوں آکھیا گیا ہی موٹر وے تے لینا. ہاں تے میں بھی آکھیا جی میں اتھے رہاں گا انشاءاللہ. تو ڈرائیور بھاجی صحیح سمجھ دینے, گڈی ادھر ادھر گئی تے پھر مسئلہ بنے گا میرے واسطے بھی تواڈے واسطے. اے ریکارڈ ہو رہی ہے انشاءاللہ, صبح چڑھ جائے گی. ہاں حافظ صاحب ذرا اٹھ کے تھوڑی دیر بعد کیمرہ کمانا سارے ہیں تے اسی کلے نہ چڑھیے بھی چڑھ جانا ہے. ہاں ہاتھ چکے مبہ نہ بولو سبحان اللہ. آپ فرماندیاں نے نکر کے سجے کھبے بیبیاں بہ گئیاں تے او رب دا نور میری گودی بچے آ گیا. کدا نور, قد جاءکم من اللہ نور, رب دا نور میری گودی دے بچے آ گیا. کائنات دی خوبصورت اور کائنات دی خوش قسمت عورت سیدہ آمینہ نے, جنہ دی سب تو پہلے نظر محمد مکھ دے ہوتے پئی ہے. میرے نبی آمنہ دی گودی دے بچ تے چانن ہو گیا. نہیں بولے, میں نے پتہ میں تو انہوں نال لے کے چلنا ہے. انجھے نہیں ہاتھ چکے مبہ نہ بولو سبحان اللہ. سیدہ آمینہ فرماتیاں دور دنیا تو اندھیرا ہو, ہاتھ سارے پڑھو دور دنیا تو
اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا میرے نبی دی پھپھو جان حضرت صفیہ کی فرماندیاں نے نکر کے سبب دے نال میں بھی آمینہ دی کلی دے اندر فرماندیاں نے جڑے ویلے میں کلی دا رنگ ویکھیا کلی دا میں درشن کیتا فرماندیاں کی وینیاں فرماندیاں نے ہر پاسے چانن ہی چانن فرماندیاں نے میں دیوا لبنیاں اوس نکر دے وچ ویکھ ادھر ویکھ سجے کھبے ویکھ فرماندیاں نے میں وینیاں اے روشنی کتھوں آ رہی ہے فرماندیاں میں توری توری محمد دے قریب گئی میں کی ویکھیا وے سارا چانن تے محمدی کری جا فرماندیاں نے سارا چانن تے محمدی ادھر نوجوانوں توجہ فرمایا جی ایک وڈیری مائی جنہوں اما حلیمہ کہندے نے حلیمہ دا نام سن کے کلیجے تے ٹھنڈ پئی تے بولو سبحان اللہ کسے نو محلے دی دائی کسے واسطے پنڈ دی دائی شہر دی دائی او پرلی کلونی دی دائی تے محمد دیاں دائیاں کون بن کے آئے او جنتی عورتاں ادھر سنو سید آمینہ تے کول کون آئیاں نے اما حلیمہ یہ آپ دے علاقے دا ماحول ایسی آپ دے علاقے دے اندر قبیلہ بنو سعد دے وچ رہن والیاں سن عربی زبان بڑی فصاحت تے بلاغت نہ بولی جاندی سی تائیوں دے سیدنا صدیق اکبر ایک دیارے فرماندے نے یا رسول اللہ میں بھی عربی میرا باپ بھی عربی پر جی میں تسی بولتے ہو نا سونے اونج ساڈے کو نہیں بولے جاندی نہیں بولے اچھا بولو سبحان اللہ اونج نہیں بولی جاندی میرے نبی فرماندے نے تینوں نہیں پتا میں قبیلہ بنو سعد دے وچ پل کے آیا ماں میرے نبی نے بھی اس قبیلے دے فخر سی اما حلیمہ ماڑی کلی ماڑی پتر کمزور ڈاچی کمزور حالات بڑے ماڑے تے ایک دن نا انج کر کے روندیاں نے پھر بھی صبر کری جا رہی نے اکھ لگی حلیمہ دی تے پھر کوئی آیا سونا جیا انہیں آکھیا حلیمہ اٹھ میرے مگر مگر آ جا وہ اگے اگے حلیمہ پیچھے پیچھے فرماندیاں نے ایک نہر آئی دودھ دی پیالہ بھر کے انہیں مینوں پیایا تے میری اکھ کلی دکھ بھی مک گئے بھوک بھی مک گئی تے میں انہوں پوچھیا تو کون ہے انہیں کہا میں تیرا وہی صبر ہاں جڑا تو غریبی وچ بھی کری جا رہی سے شکر ہاں میں تیرا جڑا تو غریبی دے وچ بھی کری جا رہی سی اچھا ان تو کچھ لینا ہے برکتاں لینی ہیں جی میں لینی ہیں آکھیا پھر آجا برکتاں والا آ گیا نہیں بولے اچھا کر کے بولو سبحان اللہ آجا پھر برکتاں والا آ گیا حلیمہ فرماندیاں نے میں گل کیتی اپنے خامن دے نال کیونکہ مکے دے اندر جاندیاں سندائیاں امیراں دے پتر لے آونے فرماندیاں میرا بھی دل کیتا میں اپنے خامن دے نال گل کیتی اسی ماڑے ہیں چلو جانے ہیں کسے امیراں دا پتر لے آگے پالاں گے ساڈا بھی نظام چلتا رہے گا توجہ ہے نہیں یار ہاتھ چکے بولو سبحان اللہ میرے سامنے بیٹھے نے اللہ تہاڈی زندگی دراز کرے میں ہر بندے تے میری نظر ہے کیڑا کس ماحول دے وچ بیٹھا ہے سنیا جے نوجوانوں تے جس وقت اما حلیمہ خامد نہ گل کیتی اسی بھی امیراں دا پتر لیاونے ہاں تے انہیں آکھیا ٹھیک ہے سواریاں تیار ہو گئیاں نال سہیلیاں بھی جانیاں انہاں بھی سواریاں تیار کیتیاں ان حلیمہ دی ڈاچی کمزور وہ پیچھے بار بار رہ جاندی ہے انہاں آکھیا آ جائیں اسی تے چلیاں ماں وہ اگے ننگ گئیاں جدوں اگے گئیاں نا سننا توجہ کرنا وہ مکے دے اندر داخل ہو گئیاں اینا فرق پہ گیا جدوں حلیمہ مکے دے وچ گئیاں نا تے ادو امیراں دے پتر لے کے آ رہی نے
حلیمہ دیاں نکل چیخاں گئیاں کعبے دے سین دے وچ کھڑیاں کلی کوئی بھی نہیں ہے حلیمہ کعبے دے پردیاں نو پکڑیا تو رو کے فرما دیاں کعبے والے میں آپ بھی ماڑی منو کی پتہ سی میرے مقدر بھی ماڑے نے منو تو کسے دینا بھی نہیں ہے رو کے دعاواں کیتیاں نے دکھڑے سنا رہیاں نے المکسر تے انج کر کے جدو گلاں کر دیاں پیاں دیاں کچھ نہیں منگ دی ایک رحمت دا قطرہ میری چولی وچ پا دے آکھیا نہ رو قطرے دی گل پی کرنی ہے اساں تے دو جہان دی رحمت تیری گودی وچ پا دینی ہے حلیمہ فرماندیاں نے انج کر کے منو کی پتہ سی میری دعا ایڈی چھتی قبول ہو جانی ہے آپ فرماندے نے او پچھلے دروازے وچوں آواز کی آئی کوئی دائی ہے نہیں بولے اچھا کر کے بولو سبحان اللہ کوئی دائی ہے حلیمہ فرماندیاں نے میں دوڑ کے جا گئی قریب گئی انج کر کے میں دیکھیا سونا جیا بابا نہیں بولے یار اچھا کر کے بولو سبحان اللہ سونا جیا بابا حلیمہ نے بابے دے سر دی چوٹی تو ویکھیا پیراں دے ناخن تک بابا بول کے اندر ہاں بھئی کتھوں آئی ہیں تیرا نام کیا کہ حلیمہ کتھوں آئی ہیں قبیلہ بنو سعد دے وچوں اچھا آ گئی ہیں پھر جی میں آ گئی ہیں تے حلیمہ ویکھ کے خوش ہوئی جا رہی ہے آندی لگدا ہے بابا امیر ہے کوئی چودھری لگدا ہے یہ متھے دا میراب دستا ہے یہ راتاں جاگن والا ہے یہ لباس دستا ہے کوئی تگڑا ہے مال چوکھا ملے گا امیران دے کار میں جاؤں گی کل کائنات تو سب تو تگڑا تے میرے نبی دے دادے دا کار امیر ہے نا انہیں آکھے میں جاؤں گی اچھا باپے نے آکھے چل پھر چلیے اگے تے انج کر کے نا جدو گلنا ہوئیاں نا تے آپ مسکرا پہ حضور دے دادا جان حضرت عبدالمطلب انہوں نے کہا میری غریبی دے اتے ہسے ہو نا فرمایا نہیں توجہ ہے آج 3 دیہاڑے ہو گئے نے میں کعبے دا طواف پیا کرنا ایک کوئی آواز آ رہی ہے کسے نو نہ دے بھی اپنا پوترا ایک حلیمہ آ رہی ہے او دی گودی بچ رکھ دے بھی ہے او ماڑی آ لیکن او دا ایمان بڑا مضبوط ہے کلی کچی ہے ایمان بڑا پکا ہے نوجوانوں بابا آگے تے حلیمہ پیچھے آپ فرماندیاں نے نکل کے کار آیا تے بابا اندر بڑھ گیا میں باہر کھڑیاں تے اندروں خوشبوواں دے ہلے آ رہے نہیں ایک بارہ کو سبحان اللہ سلامت رکھے خوشبوواں دے ہلے تے اندروں آواز آئی حلیمہ اندر آ جا آپ فرماندیاں میں حیران ہاں میرا نام ہی جان دیاں کی میں نے سیدہ آمینہ نے آواز دیتی تے جدو آپ اندر گئیاں فرماندیاں میں کلی وکھی ساری کلی دے وچ چاننا نے فرماندیاں نے اینا نور تے خوشبوواں دے ہلے تے میرے دل دے اندر ہی چلدا پیا ہے مال بڑا چوکھا ملے گا فرماندیاں نے جویں میں ویکھیا جنوں میں لین آئیاں انہیں آکھیا جے ایدے ویڑے دا یہ حال ہے او دے چہرے دا کی حال ہوئے گا حلیمہ فرماندیاں نے میں تھوڑی جدو پنگوڑے دے قریب گئی نا پنگوڑا دے لاگے بھی کوئی نہیں آپ ہی پیا جوڑ دا ہے پنگوڑا آپ ہی پیا ہلے فرماندیاں نے پنگوڑا ہلے تے میں اینڈ کر کے جا کے گوڑا لایا پنگوڑے نو میں روکیا روک کے سنوں نے دارمی دے اندر لکھے سرکار نکے خراٹے پہ لے رہے بڑے نہیں وہ خراٹے نہیں کہ بندہ سوتا ہے نال دے گوانڈیاں نے بھی پتہ لگتا ہے بندہ سو گیا یہ وہ خراٹے سن کہ جڑے دلاں نو سکون دیندے سن آپ فرماندیاں نے میں قریب گئی تے میں گوڈا لایا تے ہن میں اینڈ کر کے نہ چکیا وچوں ہاتھاں دے وچ لیا کپڑا پیچھے کیتا بے کے جدو نگاہ مصطفیٰ دے چہرے تے پینا حلیمہ کہندی ہائے نہیں آمنا تیرا پتر اتنا حسین ہے اینا سونا تیرا پتر تے حلیمہ بول کے پتہ کی آندیاں نے بول کے آندیاں نے میں باجی میرا دل پر سونا میں کیویں سنا اے باوا بیڑے میرے اے بڑی دانا مگی پئی لکھی وسیلے باوا نام سونی کے نام
گن پل میں کیوں یاری مناوا ہوئیو حسرتی رسیا حضرت باہو کتے روندی نہ مرتا باہو نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ تحقیق۔ ہوں ذرا پورا زور لا دیو، نعرہ حیدری، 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 حیدری۔ اللہ سلامت رکھے۔ انج دے بندے ویکھو ساڈا بھی سا کڈا دیندے نے۔ اللہ حیاتی کرے میری ملت دے نوجوانوں۔ اما حلیمہ ہن جلدی دے نال حضور نو اٹھایا، توجہ فرمانا، حضور نو اٹھایا۔ آمنہ فرماندیاں نے میرے پتر دے پالن دا کی لوے گی؟ آکھیا سوچیا تے اسی مال بڑا ملے گا کیا ہونا؟ آکھیا مال نہیں تیرا لال چاہیے دا۔ چکیا تریاں، او اونٹھنی جڑی پیچھے بیٹھی، جڑی تر نہیں سکتی اتنی کمزور ہے، انہیں گوڑیاں دے بچ سر دیتا ہویا تے جدو حلیمہ لے کے تریاں نا، انہیں سا لیا، تھوڑا جا سون دا بھی سا کڈاؤ، تسی بھی کڈو چا بولو سبحان اللہ۔ اینج کر کے سانس لئی، سا دے بچ ہوا گئی، ہوا دے بچ نبوت مصطفیٰ دی خوشبو گئی۔ انہیں سر چکیا تے چک کے پتہ کی آندی ہے، آندھی ایک کترے اوت نہیں آگیا جدیاں اڈیکاں 1,24,000 پیغمبر کر دے تر گئے نے۔ اور ابن حشام نے لکھے آپ کی فرمان دینے، جدو سرکار آئے، میں مقصر پہ کہنا، اس اونٹنی دے اتے بیٹھے چاند کڑیاں میرے نبی بیٹھے نے۔ سنو توجہ کرنا، وہ جڑا تھوڑا جا لمحہ ہی باقی تے سفر آپ نے کیتا، توجہ فرمانا۔ اونٹنی نے 3 سجدے کیتے کعبے وال منہ کر کے۔ کتنے سجدے؟ 3 سجدے کعبے وال منہ کر کے تے اپنے مقدنہ تے ناز پی کر دیئے، میں کوجی جئی ماڑی جئی میرے اتے محمد بیٹھے نے ہیں، محمد پہ سواری کر دینے نبیاں دا سردار، فخر کیتا۔ یار حیرانوی والی بات نہیں، جدے چند کڑیاں میرا نبی جس اونٹنی دے اتے بھیجے، رب اس نو شعور دے دیندہ ہے، انہوں بھی عقل آ جاندی ہے، سجدہ کدھر کر کے منہ کرنا ہے۔ تو اس ماں نو نہیں سی پتہ جدے وچ پیڑ دے وچ محمد پہ واس دینے کہ سجدہ کدھر منہ کر کے کرنا، بھی اس ماں نو بھی پتہ سی۔ توجہ کرے آجے، جدو سواری کی تھی اونٹنی ترن لگی، بالکل مقصر انج کر کے نہ سرکار اگے بیٹھے نے، گودی دے وچ پیچھے آپ دا خامد حلیمہ بیٹھیاں نے، میرے نبی نے نکے نکے گورے گورے ہاتھ باہر کڈے، ہے توجہ، گورے گورے ہاتھ باہر کڈے تے او رسیاں جڑیاں پٹھیاں دیاں وٹیاں ہویاں نے، او وانگاں پکڑیاں، حلیمہ دیاں سونے ہاتھ ہڑا پچھے گھر بگانی اولاد ہیں کہ تے انہاں نرم تے سونے ہاتھاں جو زخم نہ ہو جان۔ میرے نبی نے پھر پکڑ لیا، حلیمہ پھر چھڑائے، پھر پکڑ لیا، نکیاں نکیاں اکھیاں جدو محبوب نے کھولیاں نا تے اکھاں دے وچ اکھاں پیاں، اشارہ ہویا تے کی آکھیا، اماں منو پھڑا دے، جے تساں پھڑے آنے پیچھے رہ جاؤ گے، لے آؤ محمد نو پھڑا دے، جے اونا تو پہلے نہ پچاما تے منو بھی محمد کنے آکھنا میں۔ حضور نے پکڑیاں تے ہن سواری جا رہی ہے، جدو چھان کر کے انہاں دے لاگو ننگی نہ سواری تے سارے آندے نے کون گیا کیڑی ہے، ایک آندی پچھوں ویکھ حلیمہ پہ لگ دی، کون لگدا پیا؟ حلیمہ تقریر میری مک چلیے بھی لاگے میں پہنچ گیا ہوں، توجہ ہے، 1 گھنٹہ ہو گیا بابا جی، 1 پیا دیکھ لیا جی، تسی ذمہ دار ہو۔
یہ سارے تمہوں پھڑ لینا. ہاں توجہ کریا جی. اللہ سلام رکھے. محبت نہ بولو سبحان اللہ. لو جی تقریر میری مک گئی, بندے نے پھر متھے لگنا ہوتا ہے. توجہ کریا جی. تے انج کر کے نا جدوں اما حلیمہ دی سواری انہاں دے لاگوں دی گزری نا تے ایک کہندی ہے لگدا ہے حلیمہ آندی پچھو پیک آندی نہیں اودی تے اٹھنی کمزور سی یہ ہو ہی نہیں سکدا. ایک نے کہا دھیان نہ ویکھ حلیمہ, انہیں جدوں ویکھا پچھلی نے آواز دیتی حلیمہ رک جا. حلیمہ نے مڑ کے پیچھے ایک بار ویکھیا, ایک بول کے آندی ہے حلیمہ لگدا ہے تو سواری بدل لی ہے, سواری بدل لی ہے. حلیمہ نے کر کے مڑ کے دیکھا کہ نہیں دھیان نہ دیکھو سواری نہیں سوار بدلے ہے, سوار بدلے ہے. جدو حلیمہ لے کے آئیاں نا شام دا ویلا انہوں تو پہلے پہنچ گئی تے او ککھاں دی کلی ایک نظر محمد والتے دوجی کلی والا بیکھی جا رہی ہیں تے رب دی برکت دعا کیتی یا اللہ جے کدے مینوں ایڈا ماڑا نہ بناندا میں ایڈا سونا لا لے تے میں پھتنا دی سیج بناندی سجاندی تے میں او دے اُتے بٹھاندی. میرے نبی دے چہرے دے اُتے اما حلیمہ دی اتھرو جدو ڈگے نا تو سرکار نے اکھاں دے وچ اکھاں پا کے اما کیوں رونی پتر میں ماڑی ہیں کتھے تینوں بٹھاویں قابل نہیں. جو فرماندے نے میں تے جتھے آ جاواں وہ کلی پھر کلی نہیں رہندی ہے, وہ کلی کلی نہیں رہندی. ایک بار مینوں لے جاؤ جی اس کلی دا طواف رب دے فرشتے نہ کرن تے مینوں بھی پھر محمد کنے آکھنا میں. نوجوانوں توجہ کرے جی. جس وقت کلی دے اندر سرکار گئے تے پھر ساری دنیا کٹھی ہو کے حلیمہ دے بوبے تے دروازہ کھڑکایا, پوچھیا کون؟ اسی آئے ہیں. جدوں دی آئی ہیں تو امیر ہو گئی ہیں. فرمایا کی بنیا؟ تیرے بیڑے دے وچ روشنی نہیں مکدی پئی, وہ تیرے کو تے پیسے کوئی نہیں سن تو دیوے وچ تیل پاویں, دیکھے روشنی کتھوں میں؟ حلیمہ بول کے آندیاں نے واقعی دیوا نہیں بلدا, اندر آ جاؤ. بلایا گوانڈن آ گئی, آکھے اے ویک جدو محمد دے مکھ تے نظر پئی نا فرمایا دیوے دا کمال نہیں یہ محمد دے مکھ دا کمال ہے. ہاں دھیان نہ ویکھو. سارے بول کے کہنے کہ حلیمہ تینوں چودھری نہ بنا دی ہے, تینوں آکھے جدو ماڑی سو تو پوچھیا نہیں ہوں سارے آ گئے. ماڑے بندے نہیں جڑا تھوڑا جا تکڑا ہو جائے پھر سارے بوبے تے آندے نے. سنو یہ دنیا دے اصول ہے, طریقہ ہے. آئیے توجہ فرمانا میری ملت دے نوجوانوں. جس وقت 2.5 سال دا میرے نبی نو پالیا نا حلیمہ نے پال کے مڑ پھر واپس دے کے آنا. ایک دستور سی اس رواج سے علاقے دا. ایک بار کلیجے نو ہاتھ پیا, بڑی طویل گفتگو میں جدو 2.5 سال دا پالیا تو حضور نو چھوڑن چلیاں نا دل دے بچوں کو خیال نہیں حلیمہ تیری تے کڑی نہیں محمد باج نکلتی, تو راتاں کی میں گزارے گی؟ توجہ ہے. آئیے نوجوانوں توجہ کریا جے. حلیمہ نے جڑے ویلے نکر کے انگلاں کے محمد نو واپس آمینہ دے کول چھوڑن جانا میں انج کر کے میرے نبی نو لے کے جا رہیاں نے. ادھر میرے نبی دی بہن کون نوجوانوں شیمہ توجہ کریا جے. آپ بھی دکھی نے جڑے ویلے میرے نبی نو لے کے حلیمہ آ گئیاں آمینہ دے بیڑے دے اندر محمد نو چک کے گودی دے میں رکھیاں. آمینہ نے پتر دے نال پیار کیتا سینے نال لایا. آکھیا نہیں حلیمہ میرے پتر نو پالے آئی, دس میرے پتر دے پالن دا کی لوے گی؟ حلیمہ دیاں چیخاں نکل گئیاں اور رو کے آندیاں نے نہ مینوں دولت چاہی دی ہے, نہ مینوں تیریاں بکریاں چاہی دی ہیں, نہ مال چاہی داوے. آمینہ بول کے آندیاں پھر تینوں کی چاہی داوے؟ آپ فرما دیاں نے میری تے کڑی بھی محمد باج نہیں نکل دی, جے مینوں کچھ دینا آئی پھر مینوں محمد ہی دے دے. نوجوانوں حلیمہ نو میرے نبی دے نال عشق ہو گیا. بابا بلنے شادی رو تڑپی آپ کی فرما دینے عشق آپ بھی اولہ اے دے کم بھی اولے عشقی آپ بھی اولہ عشقی آپ بھی اولہ اے دے کم بھی اولے کچھ چھڑدا نہیں ہوتا او جی دے پین
جاوے پلے سنیا جے نوجوانوں آخری گل کر کے بات مکمل کر لگاؤں حلیمہ میرے نبی نو لے کے آمینہ نے گودی بھی چک کے حلیمہ دی گودی اندر رکھے رکھ کے جدوئی آمینہ نے علی کر کے آکھیں جا حلیمہ میرے پتر نو لے جاؤ نوجوانوں توجہ کریں آجے حلیمہ محمد نو لے کے مڑ واپس کے آ گیا ادھر شیمہ آپ دی بیٹی ہے انہیں ویر نو بیکھیا شیمہ نے جفا مارے میرا ویر محمد آیا بے ان حلیمہ کی آدھیاں نے آدھیاں ویر نو بار نہ لے کے جاوی نوجوانوں ایک کڑی ہے جدی آ گئی شیمہ نے اپنے ویر محمد نو آکھیا ویران آپ بکریاں چارن جانیاں اج میرے نال تسی جاؤ گے میرے نبی دا بچپن مبارک ہے اپنی بہن شیمہ دے نال بکریاں چارن واسطے جنگل دے والے جا رہے ہیں نوجوانوں توجہ کریں آجے ادھر حلیمہ نے گھر دے اندر ویکھیا محمد کوئی نہیں حلیمہ نکلیاں نے گلی دے وچ پوچھ دیاں نے کسے نے محمد ویکھیا وے کسے نے محمد ویکھیا وے کسے بھی نہیں دسیا آپ تریاں جنگل وال گئیاں نے ویکھیا شیمہ بھی ہے محمد بھی نے جا کے اپنی بیٹی نو جڑ گیا جڑ کے بول کے آندیاں نے میں تینوں آکھیا سی محمد نو نہ لے کے جاوی بیک بار کنی گرمی ہے بیک کنی دھوپ میں محمد نو دھوپ پہ لگ دی ہے شیمہ بول کے آندیاں نے نی اماں میرا ویر بڑیاں شانہ والا وے پوچھیاں کی بنیا وے آکھیاں نی اماں میں ویکھیا وے ہر پاسے دھوپی دھوپ سی میرا ویر جدر جدر جانا سی بدل چھاواں کر دے جاندے فرمایا میرے ویر دیاں بڑیاں شانہ نے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری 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 لو جی اجازت مل گئی تقریر میری موک ہو گئی حلیمہ نے گودی وچ رکھیا بابا جی بھی مان گئے ہاتھ چکم ابا نہ بولو سبحان اللہ اللہ سلامت رکھے سننا بھی توجہ فرمانا یہ تھے آگے بڑے بڑے دی بس ہو جاندی ہے اینج کر کے نا حلیمہ گودی وچ رکھیا میں تینوں آکھیا بھی محمد نہ باہر جایا کر پتر بگانی الا دیں اچھا دائیاں 2.5 سال پال دیاں نے میرے نبی وہ نے جڑے حلیمہ دے ویڑے دے وچ 4.5 سال پڑھ کے آئے نے گودی وچ رکھیا تے حلیمہ بول کے پتہ کی آندیاں نے بول کے آندیاں نے باقیاں چالاں والیاں باقیاں چالاں والیاں ہولے گولے قدم ٹھکایا کر باقیاں چالاں والیاں ہولے گولے قدم ٹھکایا کر باقیاں چالاں والیاں ہولے ہولے قدم ٹھکایا کر گود میری کھیڈ لے گود میری چیز کھیڈ لے بار نہ کھیڈن جایا کر گود میری چیز کھیڈ لے گود میری چیز کھیڈ لے بار نہ کھیڈن جایا کر کے دوبارہ میرے نبی نے اٹھایا آمینہ دی گودی دے بچ ایک پھر وہ بھی وقت آیا آخر تے میرے نبی دی چھوٹی عمر 5-6 سال حضور باروں آئے کار ماں نو لب دے پینے ماما تے پھر ماما ہی ہوتی ہیں نا یاد رکھیا جے میری ملت نوجوانوں جدو میرے نبی نہیں سن آئے تے ماما دی بھی عزت کوئی نہیں سی تیاں دی عزت کوئی نہیں سی باپ دی عزت کوئی نہیں سی بیٹیاں زندہ درگور کیتیاں جاندیاں سی
ماں دے منہ دے تے تماچے مارے جاندے سن حضور جدو نہیں سن آئے باپ نو ذلیل کیتا جاندا سی جدو سرکار نہیں سن آئے جدو میرے نبی آگے ماں دے قدماں دے تھلے میرے نبی نے جنت رکھ دیتی